آوازن یا قوم قد قتلتم اخواني وآواني وانصاري تسا میرے بھرا مارن میرے پتر مارن میرے مہمان مارن قد باقیا من الرجال الا هذا طفل صغير اجركم الله اجرك مرحبا مالک وارا دا میرے پورے گھر وچو ایو اصغر بچ گئی ہے ایک گھوٹ پانی نہ دیو میرا اصغر وی نہ مرد غیرت مندا ایک جملہ بیائی سنے تساں سردار آئے بیٹھے او خان آئے بیٹھے او مجمع عام وچ گھر دی گال کرنا بڑی اوکھی ہوندی ہے جیڑی شبیر نے دسیے سناوا شبیرا دنو شامیو او کوفیو اصغر دی ماں دا دودھ خشک ہو گئی ہے اجرکم اللہ اصغر دی ماں دا دودھ خشک ہو گئی ہے ایک گھوٹ پانی دجو میرا اصغر بچ اجرکم اللہ جنا اصغر منگے پانی فوج دوڑن لگ گئی عمر سادہ دے حرملا میری فوج باغی پی تھیندی ہے حسین دے اصغر کو پانی پلا ای او تیر چایا جندیاں ترے نوکا ہے اجرکم اللہ میں لکھوارا دا ای او تیر چایا جیڑا جنگ وچ حیوانا کو مریندا گوڈی لئیس نشانا بنایس تیر جھان ویندا عمر سادہ دے بے غیرتا تو وڈا تیر انداز ہے تیرا تیر جھان کیوں ویندا آدھے میرے نالا خیمہ دے در تیرے اللہ جان مائے یا بھیڑے سر تے قرآن چاہی کھڑی ہے آدھے اپنا تیر دے تیر عمدائی نٹھا ہے اصغر کو لگ دائی نٹھا ہے اجرکم اللہ پہلا شہید ہے حسین تیر عمدائی نٹھا ہے اصغر دے گلے چھ لگ دائی نٹھا ہے جنا تیر لگ گئے اصغر دے بابا میری ماں تے راضی ہے آدھے ماں اجرکم اللہ میں راضی ہاں میرا نانا راضی ہے اجرکم اللہ تو ساکری پرندے دا شکار کیتا ہو سوے ڈٹھا ہو سوے جدا پرندے کو زمین تے چھوڑو کئی ویلے پر ہی لیندہ ہے کئی ویلے پیر ہی لیندہ ہے جدا اصغر کو تیر لگے بابے دے ہتھا تے ہتھ مریندہ بابے دے ہتھا تے پیر ہی لیندہ اجرکم اللہ آخری جملہ سنے آخری جملہ سنے بابے دے ہتھا دے چھوٹے چھوٹے ہاتھ ہی لیندہا جدہ مختار دی حکومت آئیے تے حرملا آئیے مختار دے حرملا بڑی ڈکھی کہانی کربلا دی کربلا ایتے کو کی تھائیں ترس بھی آئیے حرملا دے ہیگواری ترس آئیے آدھے کڈین حرملا دے جدہ اصغر چائی ودہا حسین کو نظر نانا میں کن گھن ونا کئی ویلے سجے ٹردہا کئی ویلے کھوے اجرکم
حکم لالا حسین کو نظر نہیں آندا کئی ویلے سجے ٹردا کئی ویلے کھبے ٹردا ادا کیویں ملاواں ایندی ماں مر ویس اج رکم لالا بس آخری جملہ زیادہ پڑھ گیا معاف کریں حسین آئے اصغر کو دفن کی تیز اے پہلا شہید ہے جے کو حسین آپ دفن کیتا ہے بے کہیں کو دفن نہیں کیتا شبیر نے قبر بنائی ہے اصغر کو سمایا اس پیراں تے مٹی پئی اس دے دایا سینے تے پئی اس ہمت رہی ہے جدا بچ گئے چہرہ کانڈی کر بیٹھا ہے حسین ریت پانی اجر کمل اللہ جیڈا صحابے را حسین اصغر کو دفن کریں دے کانڈی کر بیٹھا ہے آدھے اصغر ریت گرم ہے تیرا چہرہ نر اجرکم اللہ بس آخری جملہ دفن ہو گیا اصغر تے یار ہاں دنی چڑھ پیا ہر کا دل مطمئن ہا ہر مل پریشان ہا عمر سادہ دے کیوں پریشان ہے آدھے اصغر نہیں لبدا آدھے نہ گھبرا یار ہاں نیزے مگوا یار ہاں بدماش گھوڑ اجرو کمر اللہ کرنا میں ماتم شرم نہ کریں یاراں بدماش گھوڑے تے چڑھیں کربلا دی زمین چھ نیزے مرین دے آن دے آن یار ہوا نیزہ اصغر دیلاش چھ لگائیں انہیں باہر آیا ہے جنہیں سوئی چھ پھولا اجرکم اللہ اصغری میں باہر آیا ہے جی میں سوئی چھو پھول آیا ہے انہیں نیزے تو لہایا ہے زمین تے سمایا ہے پاسے نالو خنجر کٹھا ہے اصغر دے گلے تے شور مار رسیاں پا کے آئی میں لکھوارا دا خنجر کٹھا ایس ماں دہ دی کھڑی آئی رسیاں پئی کھڑی آئی آدھی اصغر ماں دا واس نیوی لگ دا رونی ہے روکی آدھی پیا فجر دا تارا ہے وہ چڑ سی اصغر تے پائے مرگ بلے سن بولے میں لکھوارا دا میں لکھوارا دا میں نیازمان دا اصغر تیرے بعد میں رول گئی چلو توجہ کیتا ہے اگلا جملہ سنے جڑا ٹوری ہے اصغر دی ماں دنیا تو علی دی تھی غسل لیتا ہے داما نال کوئی چیز بدھی ودھی آئی جڑا گنڈ کھولی ہے اصغر دا چولا پنگھولے دیا جڑیا لکڑیا ہے وکھرا واجبہ دی آدھی اصغر ماں رول گئی